اللہ رب العالمین فرماندے نے کہ اگر سود دی حرمت نازل ہونے دے بعد مسئلے دا علم ہو جانے دے بعد بھی تسی سود لین دین دا معاملہ ترک نہیں کر دے تو اللہ فرماندے نے پھر اللہ اور اللہ دے رسول نال جنگ کرن واسطے تیار ہو جاؤ۔ ابو جہل میرے نبی دے نال جنگ کرے تے کافر، اتبا شیبہ میرے نبی دے نال جنگ کرے تو کافر۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام دی مخالف صف دے اندر کھڑے ہون والے اگر میرے نبی دے مقابلے دے اندر اے جناب تلوار پکڑ کے اترے نے یا کسی بھی طرح دی انہاں دی ہمدردیاں ایسے لوگاں دے نال نے جو نبی علیہ السلام دے مخالف نے تے او کی نے کافر، تے اج دا کلمہ پڑھن والا مسلمان اللہ تے اللہ دی رسول دی نافرمانی کر کے سودی کاروبار کر کے ایک دوسرے نال سودی لین دین دے معاملات کر کے اللہ تے اللہ دے رسول دے نال جنگ کر کے اے پھر بھی مسلمان۔ نبی علیہ السلام نے فرمایا کہ سود دے 73 درجے نے، کتنے جی؟ سود دے 73 درجے نے۔ فرمایا سب تو ہلکا درجہ اور سب تو ہلکے درجے دا گناہ ایویں ہے جویں کوئی بندہ اپنی جمن والی ماں دے نال زنا دا ارتکاب کرتا ہے۔ اور یار کسے غیر محرم دے نال بھی ایسی حرکت کرنا شریعت نے ایدی اجازت نہیں دیتی، اور ایک او بندہ جڑا محرمات دا بھی احترام نہیں کرتا اپنی جمن والی ماں دے نال برائی کرتا ہے، کتنا بڑا مجرم اور پاپی ہے۔ خدا دی قسم ہے گناہ دے رسیہ لوگ بھی ایسے شخص دی جتنی بھی زیادہ قباحت و شناعت بیان کرن کم ہے کہ جڑا بندہ اپنی جمن والی ماں دے نال برائی دا ارادہ رکھتا ہے۔ اور فرمایا کہ سود دے 73 درجے، سب تو ہلکا درجہ اے ہے کہ کوئی بندہ اپنی جمن والی ماں دے نال زنا کرے، نعوذ باللہ۔ اور پھر یاد رکھو اللہ بڑا عادل ہے، اللہ اپنے بندیاں واسطے بہانے لبدا ہے کہ میں اپنے بندیاں نو کسے طرح معاف کر دواں۔ اسے وجہ تو نبی علیہ السلام نے فرمایا بندہ نیکی ایک کردا ہے اللہ اجر 10 نیکیاں دا عطا کردا ہے، اور برائی ایک کردا ہے تے ایک ہی لکھی جاندی ہے۔ لیکن سود ایدی قباحت و شناعت دا اندازہ اس بات تو لگا لو کہ نبی علیہ السلام نے فرمایا جڑا سود دا ایک لقمہ بھی کھاندا ہے، فرمایا کہ 33 مرتبہ زنا کرنا بھی اتنا بڑا گناہ نہیں ہے جتنا بندہ ایک گناہ دا مرتکب ہے۔ ایک لقمہ سود دی کمائی دا کھان والا میرے محترم بھائیو اتنا بڑا مجرم ہے کہ 33 مرتبہ زنا کرنے والا بھی اتنا بڑا مجرم نہیں ہے۔ نبی علیہ السلام معراج تے تشریف لے گئے، پاک پیغمبر نے اوتھے مختلف قسم دے لوگ دیکھے جو مختلف عذاباں دے اندر مبتلا نے۔ نبی علیہ السلام نے دیکھا کہ ایک شخص ہے جو خون دی نہر دے اندر غوطے لگا رہا ہے، اور اے بھاگ کے اس نہر دے کنارے دی طرف جاندا ہے۔ کنارے تے ایک شخص کھڑا ہے جس نے ایک بھاری برکم پتھر پکڑیا ہویا ہے، جدوں اے نہر دے کنارے دے قریب آندا ہے اے زور دے نال پتھر اے دے منہ تے ماردا ہے، اے چیخاں ماردا ہویا پھر واپس پلٹ جاندا ہے۔ نبی علیہ السلام نے جبرائیل امین تو پوچھیا کہ اے جبریل اے کون لوگ ہیں، اے کون شخص ہے کہ جس نو اتنی جناب سخت سزا دیتی جا رہی ہے؟ تو جبرائیل امین فرمان لگے اے اللہ دے پاک پیغمبر جی اے او شخص ہے جو دنیا دے اندر سود دی مد دے اندر لوگاں دا خون پیا کردا سی، اج اس نو خون دی نہر دے اندر اس عذاب دے اندر مبتلا کیتا گیا ہے۔